سونے محمد ورگا حسن و جمال کوئی نہیں، اللہ دی قسم جگ تے ملت دی مثال کوئی نہیں۔ سونے محمد ورگا حسن و جمال کوئی نہیں، اللہ دی قسم جگ تے ملت دی مثال کوئی نہیں۔ اور جگ تے باہاں رائے آیا رب دا حبیب آیا، دکھیاں بیماراں دے لئیو بن کے طبیب آیا۔ ایدیاں شاناں والا آنا ہن لال کوئی نہیں، اللہ دی قسم جگ تے ملت دی مثال کوئی نہیں۔ سونے محمد ورگا حسن و جمال کوئی نہیں، اللہ دی قسم جگ تے ملت دی مثال کوئی نہیں۔ اور روندے ہاں ساون والا اجڑے وساون والا، دائی حلیمہ دیو پاگج گاون والا، رب نو مناون والا ایڈا جیدار کوئی نہیں، اللہ دی قسم جگ تے ملت دی مثال کوئی نہیں۔ سونے محمد ورگا حسن و جمال کوئی نہیں، اللہ دی قسم جگ تے ملت دی مثال کوئی نہیں۔ سونا نورانی مکھڑا چنے شرماوندا، انگلی ہلاوے چنے ٹکڑے ہو جاوندا۔